أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سائیں، انج نہیں، جاگ کے۔ اب اس طرف نہ نگاہ کر، میں غزل کی پلکیں سنوار لوں، میرا لفظ لفظ ہو آئینہ، تجھے آئینے میں اتار لوں۔ ہک تل اے ڈھول دی گردن تے، جئیں کل کائنات بھلائی ہوئی اے۔ دوئے تل رخسار تے کھاڈی دے وچکار کچہری لائی ہوئی اے، تے ہک نکے جیہے تل پیشانی دے رنگ روپ دی شان ودھائی ہوئی اے۔ او اس تل دے عاقب کیا کہنے، جئیں اکھ اچ ٹھار بنائی ہوئی اے۔ اور ایویں توصیف جمال چلدیاں چلدیاں کہ میرا سوہنا صنم رکھ تھرا کے قدم، مینوں تیری قسم، تیری چاہت سوا میتھے کوئی ہور نہیں۔ راہی صاحب، توجہ کرنی ہے سائیں کہ میرا سوہنا صنم رکھ تھرا کے قدم، عباسی صاحب، میرا سوہنا صنم رکھ تھرا کے قدم، مینوں تیری قسم، تیری چاہت سوا میتھے کوئی ہور نہیں۔ میرا دلدار توں، میرا من ٹھار توں، میرا غمخوار توں، با خدا، با خدا۔ آکھو چا رل کے، بڑے خوشاب والے ہو۔ میرا سوہنا صنم رکھ تھرا کے قدم، مینوں تیری قسم، تیری چاہت سوا میتھے کوئی ہور نہیں۔ میرا دلدار توں، میرا غمخوار توں، میرا من ٹھار توں، با خدا، با خدا، میتھے کوئی ہور نہیں۔ اور میری چاہت وی توں، میری راحت وی توں، شہنشاہت وی توں، میں آں تیرا گدا، میتھے کوئی ہور نہیں۔ میری چاہت وی توں، میری راحت وی توں، شہنشاہت وی توں، میں آں تیرا گدا، ناصر کلیار، میں آں تیرا گدا، میتھے کوئی ہور نہیں۔ تیری اکھیاں دا رنگ، پیار دی جل ترنگ، میتھوں واپس نہ منگ، دوستی دی عطا، میتھے کوئی ہور نہیں۔ اور توجہ کرنی ہے، تیری اکھ دا کجل، تیری اکھ دا کجل، جیندیاں جی اجل، اور زلف ناگن مثل۔ مرضی آلے ہو، بہت شکریہ۔ میرے واسطے ایہہ بہت وڈا ایوارڈ ہے اور بہت وڈا اعزاز ہے کہ لخت جگر راہ سائیں صاحب فرما رہے ہیں کہ ایہہ مصرع ریپیٹ کر۔ سائیں، تیری اکھ دا کجل، جیندیاں جی اجل، زلف ناگن مثل، اوئے مینوں انج نہ ڈنگا، میتھے کوئی ہور نہیں۔ توجہ کرنی ہے، مینوں انج نہ ڈنگا۔ خوشاب سرگودھے دی غیور عوام، مینوں انج نہ ڈنگا، میتھے کوئی ہور نہیں۔ میرا لٹیا اے دل، آئے تیری کھاڈی دے تل۔ سلامت رہو۔ سنجرا صاحب، جناب ملک عطا محمد تھہیم صاحب، صدر ایڈیٹر کونسل خوشاب۔ میرا لٹیا اے دل، آئے تیری کھاڈی دے تل، او سوہنی ہوٹھاں دی کھل، جاپے قوس قزح، میتھے کوئی ہور نہیں۔ میرا بھولا سجن، تیرے شیریں سخن، تھر تھراندے بدن، دتا سب کجھ بھلا، میتھے کوئی ہور نہیں۔ اور راہ افتخار صاحب کہ تیرا قد سرو، مووی میکر بھائی ہک سائیڈ تے رکھیں، تیرا قد سرو، توں میری آرزو، بہہ کے اج روبرو پیار دی گل سنا، میتھے کوئی ہور نہیں۔ او وسدے پاسے دی سونہہ، اپنے کاسے دی سونہہ، اوئے تیرے ہاسے دی سونہہ۔ جی سائیں، جناب ملک انصر سنجرا صاحب۔ سائیں، تیرا قد سرو، توں میری آرزو، بہہ کے اج روبرو پیار دی گل سنا، میتھے کوئی ہور نہیں۔ جی، تیری اکھیاں دا رنگ، پیار دی جل ترنگ، میتھوں واپس نہ منگ دوستی دی عطا، میتھے کوئی ہور نہیں۔ تیری اکھ دا کجل، جیندیاں جی اجل، زلف ناگن مثل، مینوں انج نہ ڈنگا، میتھے کوئی ہور نہیں۔ تیرا قد سرو، توں میری آرزو، بہہ کے اج روبرو پیار دی گل سنا، میتھے کوئی ہور نہیں۔ اور وسدے پاسے دی سونہہ، اپنے کاسے دی سونہہ، اوئے تیرے ہاسے دی سونہہ، تیرے باجھوں صبا، میتھے کوئی ہور نہیں۔ اور توں ایں سانگے دی لج، اکھیں کرنی اے حج، اوئے رج کے تکنا اے اج، مکھ توں زلفاں ہٹا، مکھ توں زلفاں ہٹا۔ جاگنا ایں رائے نور، بہت شکریہ، اتنی محنت تیری واسطے۔ فیصل بھٹی صاحب جاگے جی، میں نوکر سائیں۔ بہت شکریہ جی۔ جی جناب انصر سنجرا صاحب، بسم اللہ سائیں، بسم اللہ جناب۔ ملک حسن رضا صاحب۔ سائیں، توں ایں سانگے دی لج، اکھیں کرنی اے حج، رج کے تکنا اے اج۔ سائیں توجہ کرنی اے، رج کے تکنا اے اج، مکھ توں زلفاں ہٹا، میتھے کوئی ہور نہیں۔ توں میرا دلربا، میں ہاں عاقب تیرا، بھاویں ہتھاں تے لا میرے لہو دی حنا، میتھے کوئی ہور نہیں۔ بہت شکریہ جناب صدیق چشتی صاحب۔ سائیں، توں میرا دلربا، میں ہاں عاقب تیرا، بھاویں ہتھاں تے لا، جناب سنجرا صاحب، بھاویں ہتھاں تے لا میرے لہو دی حنا، میتھے کوئی ہور نہیں، میتھے کوئی ہور نہیں۔ شہنشاہ مصر، کر کرم دی نظر، میتھوں کھس کے صبر، مینوں چھڈ کے نہ جا، میتھے کوئی ہور نہیں، میتھے کوئی ہور نہیں۔